جلدی کرو، اللہ دے رسول دے ارد گرد بیٹھ جاؤ اور ذرا دھیان نہ بیٹھنا، اے شیطان کتے شرارت نہ کرے۔ تے آپ جلدی دے نال جا کے نا عمیر نو اتوں گلوں پکڑ لیا، تلوار تے بھی قبضہ کر لیا، اتوں گلوں پکڑ کے تلوار بھی پکڑ کے لے آ رہے نے مسجد نبوی دے اندر۔ جس نے نبی پاک علیہ السلام نے ویکھیا نا، آپ فرماندے نے عمر اینوں چھڈ دے، اینوں چھڈ دے۔ حضرت عمر نے چھڈ دیتا، آپ نے عمیر نو بلایا، اپنے کول بٹھا لیا، فرمایا عمیر تے بہ جا۔ جدو کول بہ گئے نا تے آپ پوچھتے نے اوے عمیر دس کی لین آیا ہے؟ کہندا جی آیا کیوں اپنے پتر نو ملایا، میرا بیٹا تاڑے کول قید ہے نا، انہوں ملن واسطے آیا۔ فرمایا اے تلوار کا دے لیو؟ کہندا جی اے تلوار کسے کم دی نہیں، انہیں تے بدر وچ تاڑا کچھ نہیں کیتا تے مدینے چ نے کی کر لینا۔ آپ فرماندے نے عمیر سچی گل دس جیڑی کہ تیری نیت ہے؟ کہندا جی کچھ نہیں، اے ہوئی ارادہ ہے۔ آپ نے فرمایا سن اوے عمیر سن لے، میرے رب نے مینوں اطلاع کیتی، میرے رب نے مینوں دسیا تو تے صفوان او حتیم دے اندر بہ کر کے نا اے گلاں کرن رہے سی، میرے قتل دا ارادہ بنایا ہی، نیت لے کے آیا، تو کہنا سے میرے خرچے دا تے میرے قرضے نو ادا کر۔ صفوان نے اپنے ذمے لے لیا ہے کہ تیرا قرضہ میں ادا کراں گا، تیرے بچیاں دا خارجہ میں کراں گا، تے تو مینوں قتل دے کرن دے ارادے تے آیا میں۔ او عمر سن لے، تینوں اس گل دا پتہ نہیں، تینوں اس گل دا پتہ نہیں، میرا رب میرا محافظ ہے، میرا رب میریاں حفاظتاں کرن والا۔ میرے رب نے تے ادوں حفاظتاں کیتیاں جدوں مکے آلیاں نے، سارے مکے نے، پورے مکے آلیاں نے میرے گھر دا گھیرا کھا لیا سی اور تلواراں لے کے کھڑے سن، میرے رب نے تے میریاں ادوں حفاظتاں کیتیاں سن۔ اوے عمیر میریاں رب نے حفاظتاں کیتیاں، جدوں میں غار دے اندر آ کے لک گیا سا، سارے مکے والے لبدے غار دے اوتے آن کے کھڑے ہو گئے سن، میرے رب نے ادوں میریاں حفاظتاں کیتیاں سن تے میرے رب نے حفاظت دا ذمہ خود لے لیا ہے، اس واسطے مینوں اپنی جان دا کوئی خطرہ نہیں۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. ہر قسم دی حمد و ثنا اللہ ملک العلام ذوالجلال والاکرام خالق و مالک رب رحمان دی ذات واسطے جیڑا ساری کائنات دا خالق مالک رازق داتا اور کلہ ہی مشکل کشا ہے. درود و سلام انگن لا تعداد پیارے پیغمبر امام الانبیاء سید المرسلین شفیع المذنبین سید الاولین والآخرین رحمت للعالمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس مطہر واسطے
जिन्होंने अल्लाह सुबहानहू व तआला जिन्नो इंस दी रहनुमाई वास्ते मबूस फरमाया। मोहतरम बुजुर्गों, दोस्तों, काबिल एहतराम दीनी इस्लामी माओ और बहनों, मैं एक बात ना वाज़े करना चाहना हाँ। कुछ लोग साढ़े ते इल्ज़ाम लगाते ने, बुहतान लगाते ने कि अहले हदीस जेड़े ने वो अपने पैगंबर नू, नबी नू नऊज़ बिल्ला अपने वर्गा या अपने वड्डे भरा वर्गा समझते। मेरे भाइयों, ये अहले हदीस उत्ते इल्ज़ाम है, झूठ है, बुहतान है। इस वास्ते कि कहने वालियां ने ना कदी साढ़े को सुनिया ते ना उन्होंने पता है। एवें सुनिया सुनाइया गल्लां साढ़े ते थप्पी जांदे ने। अहले हदीस अपने नबी नू, अपने पैगंबर नू अपने वर्गा हरगिज नहीं समझदा। ना अपने वड्डे भरा वर्गा कहंदा है, ना अपने वर्गा कहंदा है। जेड़ा अपने वर्गा कवे या अपने भरा वर्गा कवे, वड्डे भरा वर्गा, वो अहले हदीस नहीं हो सकता। इस वास्ते कि साडा अकीदा है कि अल्लाह रब्बुल आलमीन लैसा कमिस्लिही शै, अल्लाह वर्गी कोई चीज नहीं। इस तरह अल्लाह ने अपने महबूब पैगंबर नू बनाया है, अल्लाह ने ओदे वर्गा किसी नू बनाया ही नहीं। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम हर लिहाज नाल आला और अफजल ने। अब देखो ना, तीन ही मखलूका ने, बड़िया मखलूका जिन्होंने कहा जाता है, इंसान और जिन और फरिश्ते। साडा ते अकीदा है कि अल्लाह रब्बुल आलमीन ने साडे महबूब पैगंबर नू जिन्ना नालों भी, इंसाना नालों भी, फरिश्ता नालों भी आला बनाया। बल्कि मैं ना फरिश्ते जेड़े ने वो साडे नबी दे खादम ने। अब देखो, जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मेराज सैर कीती है ते जिब्राइल अलैहिस्सलाम आए ने, सवारी लैके आए ने। नबी पाक अलैहिस्सलाम सवारी ते बैठे ने ते जिब्राइल ने सवारी दी लगाम पकड़ी हुई है। ओ फरिश्ता है सैयदुल मलाइका, सारे फरिश्तियां दा सरदार। इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने साडे महबूब पैगंबर नू सब नालों आला बनाया है, किसे वर्गा बनाया ही नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने खुद फरमाया, ओ लोगों, लस्तु का अहदिम मिनकुम, मैं ताड़े वर्गा नहीं। ए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने कदों फरमाया? सहाबी कहते ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु बयान करने वाले ने आप फरमाते ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु मैं एक दिन वेख्या आप बैठ के नमाज पढ़िया करते पे ने। आप बैठ के नमाज पढ़न रहे ने, मैं सुनिया सी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा जान बुझ के बह के नमाज पढ़ेगा उन्होंने अद्धा सवाब मिलेगा। खलो के नमाज पढ़ने वाले पूरा सवाब मिलेगा। जड़ा जान बुझ के बैठेगा, मजबूरी नाल नहीं, किसी वजह तो नहीं, जान बुझ के बैठा है उन्होंने अद्धा सवाब मिलेगा। आ तुसा कभी वेख्या ना, फर्ज भी पढ़ते ने खलो के, सुनता भी खलो के पढ़ते, चंगे पढ़े जवान नफलों की वारी बह जाते हैं भी नफलों करी तेन की होया, ये जान बुझ के बैठा है। जान बुझ के बैठन के बह के नमाज पढ़न वाले नू अद्धा सवाब मिलता है।
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے نے میں سنیا میں نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا بہ کے جان بوجھ کے بہ کے نماز پڑھے گا انہوں ادھا ثواب ملے گا۔ تے میں دیکھیا نبی پاک علیہ السلام بیٹھ کے نماز پڑھ دے پے نے، میں نبی پاک علیہ السلام دے کول آیا تے میں آن کے سوال کیتا، میرے محبوب پیغمبر جی مینوں تے اے خبر پہنچی ہے کہ تساں فرمایا ہے کہ جڑا جان بوجھ کے بہ کے نماز پڑھے انہوں ادھا ثواب ملتا ہے، تے تسی آپ ہی بہ کے نماز پڑھ دے پے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے عبداللہ بالکل گل میری ٹھیک ہے، جن نے بھی تینوں دسی ہے گل ٹھیک دسی ہے، جڑا جان بوجھ کے بیٹھ کے نماز پڑھے گا انہوں ادھا ثواب ملے گا، لیکن عبداللہ یاد رکھ لے لیکن لستو کا احد منکم، اے عبداللہ یاد رکھ لے میں تہاڈے ورگا نہیں، تسی بیٹھ کے نماز پڑھو تانوں ادھا ثواب ملے، کوئی محدث کوئی صحابی بیٹھ کے نماز پڑھے انہوں ادھا ثواب ملے، دنیا دا جیڑا بندہ بھی بہ کے نماز پڑھے گا انہوں ادھا ثواب ملے گا، فرمایا تانوں ادھا ثواب ملے گا بہ کے، لیکن میں رب دا نبی لستو کا احد منکم میں تہاڈے ورگا نہیں، میں بہ کے بھی نماز پڑھاں گا رب مینوں پورا ثواب دے گا۔ فرمایا لستو کا احد منکم میں تہاڈے ورگا نہیں، تسی مقتدی ہو میں تہاڈا امام ہاں، تسی میری امت ہو میں تہاڈا نبی ہاں، مینوں رب نے شان عطا فرمائی ہے میں بہ کے بھی نماز پڑھا رب مینوں پورا ثواب دے گا۔ آپ نے فرمایا لستو کا احد منکم میں تہاڈے ورگا نہیں، مینوں رب نے بہت ہی شان دیتی ہے یہ۔ اب ایک نا میرے بھائی نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سو جائے لیٹ کے سو جائے لمے پے کے سو جائے یا چنگی طرح ٹیک لا کے سو جائے او دا وضو ٹوٹ جاندا ہے۔ فرمایا العین وقاص ہے، اے اکھ جیڑی ہے نا یہ دھیان رکھ دیے جدوں اکھاں سو گئیاں اکھاں تے نیند غالب آ گئی وہ وضو ٹوٹ جائے گا، انہوں پتہ ہی نہیں رہنا میرا وضو ٹوٹا ہے کہ نہیں، ہوا خارج ہو گئی ہے کہ نہیں، اس واسطے وہ وضو ٹوٹ جاندا ہے جڑا لیٹ کے سو جائے گا۔ لیکن اماں جان فرماندیاں نے میں ویکھیا کہ نبی پاک علیہ السلام رات نو کھڑے ہوندے نے، کھڑے ہو کے نماز پڑھتے رہندے نے تے وتر چھڈ کے آپ لیٹ جاندے نے سو جاندے نے، پر سون تو بعد پھر آپ اٹھ کے پھر آپ وتر پڑھن لگ پیندے نے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرنے والے نے کہندے نے میں نا نبی پاک علیہ السلام نو دیکھیا ایک دن آپ رات دا ویلا تہجد دے ویلے نبی پاک علیہ السلام اٹھے تہجد دی نماز پڑھن واسطے، آپ جدوں بستر تو اٹھے نا اٹھ کر کے نا آپ نے اپنی اکھاں نو ملیا، مل کے اپنی اکھاں دی نیند دور کیتی اور دور کرن تو بعد نبی پاک علیہ السلام نے سورت آل عمران دیاں آخری آیات تلاوت کیتیاں، آخری آیات پڑھ کے نبی پاک علیہ السلام کھڑے ہوئے تے ویکھیا اوتھے پر مشک ٹنگی سی، آپ نے جا کے مشک دے کولوں نا وضو کیتا، آپ نے وضو فرمایا، وضو فرمان تو بعد نبی پاک علیہ السلام آن کے مسلے تے کھڑے ہو گئے، آپ نے نماز نیت لی۔ حضرت عبداللہ کہندے نے میں بھی اٹھیا، میں اٹھ کر کے نا جا کے ممی وضو کیتا، وضو بنا کے میں آن کے نا نبی پاک علیہ السلام دے کھبے پاسے کول کھڑا ہو گیا۔ جدوں میں کول کھڑا ہویا نبی پاک علیہ السلام نے میرے سر تے ہاتھ رکھیا، نالے میرے کان نو پکڑ کے نا مینوں اے سجے پاسے کھڑیا کر دیا۔ تو نبی پاک علیہ السلام نماز پڑھی، نماز پڑھ کے نبی پاک علیہ السلام سو گئے حتیٰ کہ آپ دے خراٹیاں دی آواز میں سنی، اے چنگی طرح ستے۔ سون تو بعد پھر نبی پاک علیہ السلام
اٹھے نے آپ نے اٹھ کے کوئی وضو نہیں کیتا، وضو تو بغیر پہلے وضو تے ناری آپ نے اسی طرح پھر نماز پڑھ لی۔ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو سوال کیتا، اللہ دے پاک پیغمبر جی لوکی سو جاندے نے، انہاں لوکاں دے وضو ٹوٹ جاندے نے، آپ نے فرمایا جدوں ٹیک لا کے لیٹ کے سو جاؤ گے تہاڈا وضو ٹوٹ جائے گا۔ محبوب جی تسی تے سو بھی گئے، خراٹے بھی لین لگ پے، پھر تساں اٹھ کے وضو کوئی نہیں کیتا، نماز اسی طرح پڑھ لی۔ آپ نے فرمایا اے عبداللہ بن عباس سن لے، ینام عینی ولا تنام قلبی، فرمایا عبداللہ میریاں اکھاں سو جاندیاں نے، میریاں اکھاں سو جاندیاں پر میرا دل نہیں سوندا، میں سو جاں دل بھی سو جاندا ہے، تسی سو جائیے دل بھی سو جاندا، اکھاں بھی سو جاندیاں نے، بڑے تو بڑا عالم سوئے اودا بھی دل سو جاندا ہے، صحابی سون انہاں دی اکھاں بھی سون دل بھی سو جاندا ہے، ہر بندہ جڑا سوندا ہے جدوں سو جاندا اودیاں اکھاں بھی سو جاندیاں دل بھی سو جاندا ہے، لیکن نبی پاک دا دل نہیں سوندا۔ آپ فرماندے نے میری اکھاں سو جاندیاں نے میرا دل نہیں سوندا، میرا دل جاگدا رہندا ہے، اس واسطے تہاڈا وضو تاں ٹٹدا ہے، تہاڈیاں اکھاں بھی سو جاندیاں دل بھی سو جاندا، میریاں اکھاں سوندیاں میرا دل جاگدا رہندا ہے، اس واسطے میرا سُتیاں وضو نہیں ٹٹدا۔ اس واسطے میں کہنا اللہ دے پاک پیغمبر فرماندے نے لستو کا احد منکم، اوے لوگو میں تہاڈے ورگا نہیں، میں تہاڈا مقام ہو رہے، میرا مقام ہو رہے، تسی میرے مقام نو پہنچ نہیں سکدے، میرے مرتبے نو نہیں پہنچ سکدے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے، آپ فرماندے نے میں ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا، میں آکھیا محبوب جی مینوں یہ تا دسو تانوں کیویں یقین ہو گیا کہ مینوں رب نے نبی بنایا ہے، تانوں اپنی نبوت دا کیویں یقین آیا؟ آپ فرماندے نے او ابو ذر سن لے مینوں کیویں یقین آیا، فرمایا ایک دن میں بطحائے مکہ دے اندر سا، او مکے دی کنکریلی زمین پتھراں والی زمین، اس مقام تے سا، اج کر کے نا اچانک دو فرشتے آ گئے، ایک میرے قریب آ گیا تے ایک ہوتا ہی ہے، تو آپس سے گلاں کرن لگ پے کہ اے ہوئی ہے، کہندے ہاں ہاں کہ اے ہوئی ہے نا، جلدی کرو پھر انہاں دا وزن کرو۔ آپ فرماندے نے میرے واسطے تکڑی لگا گئی، ترازو لگایا گیا، جس لئے ترازو لگ گیا نا، وہ ایک فرشتے نے مینوں پکڑ کے ایک پلڑے اندر بٹھایا، دوسرے پلڑے دے اندر ایک اور بندہ بٹھا دیتا تے میرا وزن کیتا، میرا وزن او دے نالوں بھارا نکلیا، انہیں ایک نو چھڑیا، 10 بندے دوسرے پلڑے دے اندر بٹھا دیتے، 10 بٹھا کے پھر میرا وزن کیتا، میرا وزن پھر بھی 10 نالوں بھارا، انہاں کیا نہیں 10 دی بجائے 100 بندہ دوسرے پلڑے دے اندر بٹھایا، جدوں 100 بٹھا کے پھر میرا وزن کیتا، پھر میرا وزن بھارا نکلیا۔ آپ فرمانے نے پھر 100 نہیں چھڈیا، پھر انہاں دوسرے پلڑے اندر 1000 بندہ بٹھا دیتا، 1000 بندہ بٹھا کے پھر جدوں میرا وزن کیتا، اے ابو ذر میرا وزن 1000 نالوں بھی زیادہ بھاری سی۔ دوجا فرشتہ کہندا چھڈ وزن کی کرنا ہے، وزن کریاں کچھ نہیں بننا، اللہ رب العالمین نے انہاں نوں بنایا ایک بنے، پاویں اللہ تو علاوہ 7 آسمان تے زمین رکھ دے تاں وی انہاں دا وزن بھارا ہی نکلے گا۔ اس واسطے میں کہنا ساڈے نبی نو اللہ رب العالمین نے بنایا، فرمایا لست کاحد منکم، اور لوگوں میں تہاڈے ورگا نہیں۔ اسی واسطے حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ یہ شعر پڑھیا کرتے سن، کہندے ہوندے سن وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ فرماندے نے اللہ رب العالمین نے
اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وآسن منک لم تر قط عین، تہاڈے نالوں سونا اج تک میری اکھ نے کسے نوں ویکھیا ہی نہیں۔ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، ویکھ دی کیویں میری اکھ کیویں ویکھے، اللہ کسے عورت نے تہاڈے نال حسین جنم ہی نہیں دتا۔ خلقت مبرم من کل عیب، میرے محبوب جی رب نے تانوں ہر نقص تو پاک رکھیا ہے۔ خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء، مینوں تے انج لگدا ہے جدوں تانوں بناون لگا سی اللہ، جدوں تانوں پیدا کرن لگے سن اللہ، جدوں تانوں بناون لگے سن بناون تو پہلے رب نے تانوں پوچھ لیا سی تانوں کیویں دا بناواں۔ اس واسطے میرے بھائی ایویں نہ ساڈے تے الزام لایا کر کہ جی اپنے وڈے بھرا ورگا سمجھتے ہیں، اے وڈے بھرا والی گل ہے۔ اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ہر لحاظ نال سب نالوں اعلیٰ تے افضل بنایا۔ اسی واسطے جبرائیل کہندے نے نا، کہندے نے میں ساریاں نوں ویکھیا ہے، میں ہر ایک نوں ویکھیا، کہندے نے میں ہر بندے نوں ویکھیا ہے، سب نوں ٹٹولیا ہے، آدم علیہ الصلوۃ والسلام تو لے کر کے جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک ہر نبی نوں میں ویکھیا، ہر پیغمبر نوں میں ویکھیا، ہر انسان نوں میں ویکھیا ہے، تے کہندے نے میں ہر انسان نوں ویکھیا ہے، لیکن انسان نوں ویکھن تو بعد کی کہندے نے، کہندے میں ہر ایک نوں ویکھیا چھڈی کسر کوئی نہیں، ہر ایک نوں ویکھیا چھڈی کسر کوئی نہیں، پر محمد نالوں وڈا آلہ میں ڈٹھا بشر کوئی نہیں۔ جبرائیل کہندے نے میں ہر ایک نوں دیکھیا ہے، پر اللہ دے رسول جناب محمد الرسول اللہ تہاڈے نالوں وڈا بشر اللہ نے بنایا ہی کوئی۔ میرے بھائیو ہاں اے بات ضرور ہے کہ آپ انسان سن، انسان سن، انسان کہنا آپ دی توہین نہیں ہے، انسان کہنا آپ دی شان ہے، کیونکہ انسان نوں رب نے فرشتہ نال پیارا بنایا۔ آپ انسان نے پر سب انساناں نال والا۔ میرے بھائی اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا شاناں ہی وکھریاں بنائیاں نے۔ اللہ پاک فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینے دے اندر خواب ویکھیا، آپ نے کئی خواب ویکھے، اے بھی خواب ویکھیا کہ اسی مکے دے اندر گئے ہاں تے میرے نال صحابہ نے امن دے نال سکون نال اسی بیت اللہ داخل ہوئے ہاں، بیت اللہ دے اندر جا کے اساں طواف کیتا ہے، طواف کر کے اساں کسے نے سر مڑائے، کسے نے جناب وال کترائے نے، قربانیاں کیتیاں نے، اسی تو عمرہ کر کے بڑے آرام تے سکون نال آئے ہاں، کوئی مخالفت نہیں ہوئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں یہ خواب اپنا بیان کیتا صحابہ نو، یہ خواب تے صحابہ نو پتا سی کہ رب دے نبی دا خواب جھوٹا نہیں ہوندا، ساڈے خواب کئی جھوٹے ہوندے نے، غلط ہوندے نے، اکثر خواب ساڈے جڑے غلط ہوندے، کوئی ہے دلیل کوئی صحیح ہو، لیکن نبیاں دا خواب جھوٹا نہیں ہوندا، نبیاں دا خواب وہی ہوندا ہے۔ اس واسطے صحابہ تیار ہو گئے، کہندے اللہ دے رسول جے خواب آیا ہے دا مطلب ہے گل سچی ہے، جھوٹ نہیں ہے، تے چلیے۔
صحابہ تیار ہوئے، 1400 صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال گئے، لیکن جدوں اتنے پہنچے کافراں نے مداخلت کی تھی، اگوں رکاوٹ پیدا کر دیتی، اتے عمرہ کرن دی بجائے صلح ہوئی اور اتے قربانیاں دے جانور اتے ہی ذبح کر کے تے واپس مڑ گئے۔ اللہ رب العالمین نے فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق، اللہ نے اپنے نبی دے خواب نو سچیاں کر دیتا ہے۔ نبی دا خواب ہوندا ہی سچا ہے، آپ دا خواب سچا ہو گیا۔ صحابہ پوچھتے ہیں اللہ دے رسول جی تساں تے فرمایا سی امن نال جاواں گے، جا کے عمرہ کراں گے، تے ایتھے تے عمرہ ہویا ہی نہیں ہے تے ڈک لگ گئی۔ آپ نے فرمایا میرے صحابہ میں یہ نہیں سی کیا کہ ایسے سال ہی جاواں گے، اساں تے جلدی کر دیتی، ہوے گا صحیح، پر جدوں اگلے سال اللہ تعالی نے اگلے سال کرایا، اگلے سال صحابہ گئے آپ دے نال عمرہ کیتا، آرام دے نال سکون نال قربانی دے جانور لے گئے، قربانیاں کیتیاں، احرام کھولے، اطمینان 3 دن اطمینان نہ رہے اور 3 دنوں تو واپس۔ تو اللہ تعالیٰ نے فرمایا اپنے نبی دا خواب سچا کر دیتا ہے۔ تو اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عام انسان نہیں ہے، انسان لیکن سب نالوں اعلیٰ تے افضل دے۔ ایک دن نا صفوان بن امیہ اور عمیر بن وہب اے دونوں نا بیت اللہ دا حتیم ہے نا او دے کول بیٹھ گئے، بیٹھے نا گلاں کر لگ پے، گلاں کردیاں نا تے یاد آ گیا نے بدر دے اندر جڑے بڑے بڑے سردار مکے والے مر گئے، انہاں نوں یاد کر کے نا تے بڑا افسوس کر لگ۔ صفوان بن امیہ کہندا ہے یار ساڈے سردار مر گئے نے، انہاں دے مرن نال تے ہن جیون دا سواد ہی کوئی نہیں آوندا، جیون دا سواد ہی کوئی نہیں رہ گیا۔ عمیر بن وہب کہندا ہے صفوان گل تے انجی ہے، لیکن اگر اے نہ ہوندا نا میرا بیٹا جڑا ہے نا مسلماناں دے ہتھیں کہہ دے، بدری قیدیاں دے اندر میرا بیٹا بھی کہہ دے، میرا بیٹا تے اوتے کہہ دے میرے بچے بھی نے، انہاں دا انتظام پیچھے کرنے والا کوئی نہیں، تے میرے ذمہ قرضہ بھی بڑا ہے جڑا میں ادا نہیں کر سکدا۔ اگر قرضہ نہ ہوندا میرے بچیاں دا کوئی ضامن بن جاندا تے میں جاندا مدینے دے اندر تے جا کے محمد رسول اللہ میں اوتھے قتل کراوندا۔ صفوان امیہ بولیا ہے کہندا ہے عمیر لے گل اے کیڑی ہے، تیرا قرضہ میں ادا کر دیواں گا سارے دا سارا، تیرے بچیاں دا میں ضامن ہاں، میں انہاں دے کھان پین دا پورا انتظام کراں گا، تے جا تو اے کم کر کے آ۔ عمیر انہیں جناب تلوار کٹی، تلوار نو تیز کیتا، زہر دیاں پانا لائیاں، لا کے تلوار تے سواری تے بیٹھا تے تر پیا مدینے۔ جیسے مدینے پہنچیا نا شام دا وقت سی، اپنی سواری نو اونٹنی نو اونٹ نو جیسے مسجد نبوی دے لاگے بٹھان لگا نا تے سواری بڑبڑا اٹھی، اچھی اچھی بولن لگ پئی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر سن، اللہ دے پاک پیغمبر بھی اوتھے موجود سن۔ حضرت عمر جلدی دے نال باہر آئے، آن کے ویکھیا کہ عمیر ہے، ہاتھ دے اندر تلوار پکڑی ہوئی ہے، اینے نے لمکائی ہے۔ دوا اللہ دے رسول کو آیا، اللہ دے رسول جی عمیر آیا ہے تے اے ارادے بڑے برے لگدے نے، چنگی نیت نال نہیں آیا لگدا، مینوں اے کولوں خطرہ ہے، اے کول ہتھیار بھی موجود نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال انصار صحابہ نو کہن لگے جلدی کرو، اللہ دے رسول دے ارد گرد بیٹھ جاؤ اور ذرا دھیان نہ بیٹھنا، اے شیطان کتے شرارت نہ کرے۔ تے آپ جلدی دے نال جا کے نا عمیر نو اتھوں گلوں پکڑ لیا،
تلوار تے بھی قبضہ کر لیا، ادھوں گلوں پکڑ کے تلوار بھی پکڑ کے لے آ رہے نے مسجد نبوی دے اندر۔ جس نے نبی پاک علیہ السلام نے ویکھیا نا، آپ فرماندے نے عمر اینوں چھڈ دے، اینوں چھڈ دے۔ حضرت عمر نے چھڈ دیتا۔ آپ نے عمر نو بلایا، اپنے کول بٹھا لیا، فرمایا عمر تے بہ جا۔ جدو کول بہ گئے نا تے آپ پوچھتے نے اوے عمر دس کی لین آیا ہے؟ کہندا جی آیا کیوں اپنے پتر نو ملایا، میرا بیٹا تاڑے کول کہہ دینا انہوں ملن واسطے آیا۔ فرمایا اے تلوار کا دے لیو؟ کہندا جی اے تلوار کسے کم دی نہیں، انہیں تے بدر وچ تاڑا کچھ نہیں کیتا تے مدینے چ نے کی کر لینا۔ آپ فرماندے نے عمر سچی گل دس جیڑی کہ تیری نیت ہے؟ کہندا جی کچھ نہیں، ایہو ہی ارادہ ہے۔ آپ نے فرمایا سن اوے عمر سن لے، میرے رب نے مینوں اطلاع کیتی ہو، میرے رب نے مینوں دسیا تو تے صفوان او حتیم دے اندر بہ کر کے نا اے گلاں کرن رہے سی، میرے قتل دا ارادہ بنایا ہی، نیت لے کے آیا، تو کہنا تے میرے خرچے دا تے میرے قرضے نو ادا کر۔ صفوان نے اپنے ذمے لے لیا ہے کہ تیرا قرضہ میں ادا کراں گا، تیرے بچیاں دا خارجہ میں بھراں گا، تے تو مینوں قتل دے کرن دے ارادے تے آیا میں۔ او عمر سن لے، تینوں اس گل دا پتہ نہیں، تینوں اس گل دا پتہ نہیں، میرا رب میرا محافظ ہے، میرا رب میریاں حفاظتاں کرن والا۔ میرے رب نے تے ادوں حفاظتاں کیتیاں جدوں مکے آلیاں نے، سارے مکے نے، پورے مکے آلیاں نے میرے گھر دا گھیرا کھا لیا سی اور تلواراں لے کے کھڑے سن۔ میرے رب نے تے میریاں ادوں ہی حفاظتاں کیتیاں سن۔ اوے عمر میریاں رب نے حفاظتاں کیتیاں، جدوں میں غار دے اندر آ کے لک گیا سا، سارے مکے والے لبدے غار دے اُتے آن کے کھڑے ہو گئے سن۔ میرے رب نے ادوں میریاں حفاظتاں کیتیاں سن تے میرے رب نے حفاظت دا ذمہ خود لے لیا ہے، اس واسطے مینوں اپنی جان دا کوئی خطرہ نہیں۔ تسی میرا کچھ نہیں کر سکتے۔ اللہ رب العالمین نے خود اعلان فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر تسی دعوت و تبلیغ والا کام کری آؤ، یہ تہاڈا کام ہے اور تہاڈی حفاظت کرنا میں رب دے ذمہ، میں تاری حفاظت کراں گا۔ فرمایا عمر میری رب نے حفاظت کا ذمہ لیا ہے، تسی میرا کچھ نہیں کر سکتے۔ عمر اتھے سوچن لگ پیا، سوچدا تے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے۔ کہندا اسی پہلے تہاڈی تکذیب کردے ساں، تسی سانو وحی سنا دے سو، اسی مندے نہیں ساں، اسی آنے اساں جھوٹ ہے، پر ہن تے میں منن تے مجبور ہو گیا اس واسطے کہ اوتھے میں تے صفوان نے گل کیتی، تیسرا بندہ ہی اوتھے کوئی تے تساں ساری گل دس دیتی ہے، یہ مطلب ہے رب نے تانوں دسی ہے، تسی واقعی رب دے نبی ہو، میں من لیا، اسے وقت ہی کلمہ پڑھ کے تے مسلمان۔ میرے بھائی ساڈا تے عقیدہ ہے کہ اللہ رب العالمین نے ساڑے محبوب پیغمبر نو ساری کائنات نالو اعلیٰ بنایا ہے، ساری کائنات نالو افضل بنایا ہے، انساناں نالو افضل بنایا، جنات نالو افضل بنایا، فرشتیاں نالو افضل بنایا، اور پھر اللہ رب العالمین نے سیر کرائی، پہلے زمین دی سیر کرائی نا، اپنے پیغمبر نو مسجد اقصی دے اندر پہنچایا، مسجد اقصی دے اندر سارے نبیاں نو کٹھیاں کر کے اللہ رب العالمین نے ساڑے پیغمبر نو امام الانبیاء بنایا اور دسیا کہ دیکھ لو یہ میرا آخری پیغمبر ہے لیکن سارے نبیاں دا امام بڑھیا ہے۔
پھر ایک آسمان، پھر دوجا آسمان، پھر تیجا، پھر چوتھا، پھر پنجواں، پھر چھواں، پھر ستواں آسمان، ستے آسمان تو اتے اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر نو لے جا کے تے دس دیتا، اوے لوگو جہان دے لوگو سن لو، ساری کائنات میرے محبوب نبی دے قدماں دے تھلے ہے، میرا پیغمبر سب نالوں اتے ہے، میرے نالوں تھلے ہے، باریکی ساری کائنات نالوں اتے ہے۔ یہ مطلب ہے کہ میرے پیغمبر دا شان ساری کائنات نالوں اعلیٰ ہے، ساری دنیا دا شان ایک پاسے میرے محبوب پیغمبر دے شان دا مقابلہ نہیں کر سکتا۔ اس واسطے میرے بھائی ایویں نہ کہا کر، آ جرا ساڈے کولوں بھی سن لینا، ساڈے کولوں سن، پھر تینوں پتہ لگے کہ واقعہ ہی یہ رب دے نبی نو اپنے ورگا سمجھدے نے کہ جھوٹی ہے۔ لوکاں کولوں سن سنا کے تے ایویں اپنے دل وچ گلاں پا کے تے ایویں مخالفتاں نہ کریا کر، آ رب دا قرآن سن اور اللہ دے پیارے پیغمبر دا فرمان سن، اور ساڈے کول سن اللہ دے نبی دی شان کی ہے، اللہ نے کی مقام بنایا ہے۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس دنیا دے اندر سب نالوں زیادہ فضیلتاں عطا فرما کے یہ دنیا دے اندر مبعوث فرمایا، اور سب نالوں زیادہ فضیلتاں عطا کر کے اس دنیا تو بلایا۔ آپ قبر اندر گئے، سب نالوں زیادہ فضیلتاں پا کے گئے، اور قیامت والے دن جدو آپ اٹھن گے سب نالوں زیادہ فضیلتاں پا کے اٹھن گے، اور پھر آپ سب نالوں اعلیٰ شان پا کے سب نالوں پہلے جنت کے اندر پہنچا۔ میرے بھائیو، اللہ رب العالمین دا بڑا احسان ہے کہ اللہ نے اتنی شان اور اتنے مقام والا پیغمبر اور نبی سانو اللہ نے عطا فرمایا ہے۔ یہ بہت بڑا انعام ہے رب دا کہ اللہ نے پھر سانو مسلمان بنایا اور اپنے آخری نبی دا امتی بنایا، پھر قرآن جیسی اعلیٰ نعمت عطا فرمائی ہے۔ ان ساڈے ذمے ہے کہ اسی انہاں نعمتاں دا شکر ادا کریے اور اپنی پوری زندگی اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری کے اندر گزاری۔ اللہ رب العالمین دے حضور دعا ہے کہ اللہ رب العالمین قرآن و حدیث کو سمجھ کے اور اس کے مطابق اللہ عمل دی توفیق عطا فرمائے۔